ہم تواڈے سامنے حضرت مولانا نواز چیمہ صاحب تقریر کریں گے، خطبہ کریں گے ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بچیاں نے قرآن پاک پڑھیا، ناظرہ، نورانی قاعدہ یا کچھ حفظ، انہاں دی حوصلہ افزائی واسطے اس پروگرام دا انعقاد کیتا گیا اس مسجد اندر۔ ایک وعدہ کرو جے تے سارے بعد میرے ببو گے میرے بیان تو بعد انہاں بچیاں دے انعامات دے سلسلے تک، پھر میں بیان کرنا پہلا تے جے تسا مارنا ہے روند جانا ہے ٹور تے پھر بچیاں دی حوصلہ شکنی ہوئے گی، پھر اسی انعام پہلا دے لینے ہیں۔ ہن فیصلہ تواڈے تے، بعد میں بہ جاؤ گے ہاں جی، اچھا پھر ٹھیک ہے، لو گل بن گئی۔ لو جی تھوڑی ضیافت کا بھی انتظام ہے، میرے بیان تو بعد انعامات دا سلسلہ ہوئے گا، اس تو بعد انشاءاللہ تھوڑے واسطے ضیافت ہے۔ جنہ دوستہ اہتمام کیتا ہے میرے بھائی مولانا محمد اکرام بھائی یونس صاحب سمیت، اللہ سب دیاں خدمتاں قبول فرمائے۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ مومن تے اونے جدو انہاں دے سامنے اللہ پاک دا ذکر کیتا جاندا ہے، انہاں دے دل اللہ پاک تو ڈر جاندے نے۔ جدو انہاں دے سامنے اللہ پاک دیاں آیات تلاوت کیتیاں جاندیاں نے، او دے حکم بیان کیتے جاندے نے، اللہ دیاں آیاتاں تے اللہ دے حکم سن کے انہاں دے ایمان ود جاندے نے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، اور وہ لوگ بھروسہ کر دینے، توکل رکھ دینے، اپنے اللہ تے رکھ دینے۔ معزز سامعین حضرات، بچیاں نے قرآن پاک پڑھیا، اللہ بچیاں نو مزید دین پڑھن دی توفیق عطا فرمائے۔ جس استاد صاحب نے پڑھایا اللہ اس استاد صاحب نو دونا جہان اندر عزت نصیب فرمائے، اور یقیناً عزت ملے گی۔ کیوں؟ قرآن اللہ دی کلام ہے، جڑا اللہ دی کلام دی خدمت کرے اللہ نو کسے چیز دی تھوڑ نہیں آن دیتا۔ اللہ دے ہاں مقبولیت باندھا ہے وہ شخص جڑا کلام الہی دی کسے بھی انداز دے اندر خدمت کرے۔ میں ہنا تو انو عرض کروں گا، میریاں بیٹیاں، میریاں بہناں، میریاں ماواں، میرے بچے، میرے بھائی، میرے بزرگ، تسی سارے توجہ میرے بات،
قرآن پاک نو پڑھیا کرو روزانہ، اپنی روٹین بڑھاؤ۔ صبح نماز پڑھی، چلو کسی ویلے لیٹ بھی جاگ آ جائے، انسان ہے، نیند غالب آ ہی سکتی، لیکن روٹین بناؤ کہ میں روزانہ رکوع 2 رکوع 3 رکوع قرآن پاک دے پڑھنے نے۔ پھر کوشش کرو قرآن پاک جتنا پڑھنا ہے ترجمے نال پڑھنا ہے۔ پھر وہ دی تفسیر چلو لمبی نہ پڑھو، تفسیر احسن البیان مختصر تفسیر ہے، کیونکہ کئی مرتبہ ترجمے نال بھی سمجھ نہیں آندی۔ تفسیر وچ پھر حدیث اللہ دے رسول دی بیان کیتی جاندی ہے، اس ایت دا اے مقصد ہے، ایدہ اے مقصد ہے۔ تو انہوں قرآن پاک دی سمجھ آئے گی، قرآن سنو کتھے ٹوڑ دے تے کتھوں سنو قرآن موڑ دے، پھر جتھے ٹورے ٹرنا ہے، جتھوں موڑے مڑنا ہے۔ ہون آئیے میں عرض کرا، جیڑا قرآن پاک نال پیار پائے، پڑھے عمل کرے، قرآن ایک ایسا دوست ہے وفادار جیڑا کسے بھی موڑ تے کنڈ نہیں وکھائے گا، وفا کرے گا، وفا دنیا تے بھی، قبر اندر بھی، قبر تو اٹھن تو بعد بھی، میدان محشر دے اندر بھی۔ او پتر بہ جا، او بچیا بہ جا، او میرا صبر پینا ہی بہ جا۔ اب میں ویکھنا جدو میں شروع ہویا کئی اٹھے نے کئی بیٹھے نے، یار طریقہ اچھا نہیں، قرآن حدیث دی مجلس ہے، اساں لوکاں دا ادب نہیں کرنا، چلو ضرورت نہ تے ہوندا ہے، ایویں بلا وجہ یہ ٹھیک نہیں۔ اساں تے لوکاں نو ادب سکھانا ہے، اگر اسی یہ کام کران گے پھر کون ادب سکھائے گا؟ ہن جڑا کو بچہ بھی اٹھن لگ گیا نا انہوں جھٹ بہا دیا جائے۔ ذرا توجہ دھیان نال سماعت فرمانا۔ میں عرض کر لگا قرآن پاک جڑا پیار پائے اس طرح پائے گا۔ صحیح مسلم جاندا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ وقت دے خلیفہ نے، امیر المومنین نے عمر بن خطاب رضی اللہ عنہ، حضرت عمر بن خطاب دورے تے آئے نے اسفان دے اندر، جدو مدینے تو آئیے نا مکہ مکرمہ نو تے رستے وچ نا بورڈ لگ گیا، اتے لکھیا ہوندا ہے اسفان، عین سین فا الف نون اسفان، اجے بھی اسفان شہر ہے۔ او اسفان آئے چونکہ مکہ معظمہ دے قریب ہے، تے مکہ مکرمہ دا گورنر حضرت نافع بن عبد الحارث نو پتہ چلیا کہ امیر المومنین پہ آندے نے، وہ بھی یہ تھے پہنچ جاندے نے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت نافع بن عبد الحارث نو پوچھیا، فلانے علاقے دا فلانے شہر دا تسی ڈی سی او کنو لا دیتا ہے، اوتھوں دا بڑا آفیسر کنو لایا ہے؟ حضرت عمر بن خطاب نو حضرت نافع کہندے نے، حضرت جی ابن ابزا نو میں اودا بڑا افسر لایا ہے۔ فرمایا ابن ابزا کون ہے؟ حضرت جی ابن ابزا ساڑھے آزاد کردہ غلامہ دے وچوں آزاد کردہ غلام ہے، ساڑھے موالی دے وچوں مولا ہے۔ حضرات توجہ فرما دے جانے، مولا کہندے نے آزاد کردہ غلام نو، مولا دے بڑے مانے نے، مولا دا مانا ٹھکانا ہے، مولا دا مانا ہمدرد دوست ہے، مولا دا مانا مددگار ہے، تے مولا دا مانا ٹھکانا تے مولا دا مانا ہمدرد دوست خیر خواہ دوست۔
مولا دا مانا سردار، مولا دا مانا آزاد کردہ غلام۔ حضرت ابن ابزا اے آزاد کردہ غلام نے حضرت عمر بن خطاب بڑے تعجب دے نال کہندے نے تساں پلا اس بندے نو کیوں ڈیوشی لیشی لا دیتا ہے؟ لوکی بڑا اعتراض کرنگے، لوکی حتک محسوس کرنگے، کیوں؟ اس وقت آزاد کردہ غلامانو لوکی اس طرح حقیر جان دے سا جویں اج کل چھوٹیاں برادریاں نو بڑیاں برادریاں والے حقیر جان دینے۔ اے موچیے، اے نائیے، اتیلیے، اکے میں آرے لو آرے، حالانکہ ساریاں برادریاں ایک پہچان واسطے بڑھائیاں گئیاں نے، سب حضرت آدم دی اولاد نے۔ بڑیاں برادریاں کوئی آسمان تو نہیں اتریاں، وہ بھی آدم علیہ السلام دی اولاد نے، لیکن ذہن بن گیا نا لوگ، اس وقت ذہن بن گیا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے لوگاں دے خطرات بیان کر دیتے نے۔ حضرت نافع بن عبد الحارث کہندے نے حضرت جی میں تانوں دسنا وا میں اس بندے نو کیوں ڈی سی او مقرر کیتا ہے، انہو لقارئ انہو قارئ لکتاب اللہ۔ حضرت جیو ساریاں لوگاں تو زیادہ اللہ پاک نو اللہ دے قرآن نو پڑھیا کردہ ہے، ساریاں لوگاں تو زیادہ اللہ پاک دا قرآن پڑھیا کردہ ہے۔ وَإِنَّهُ عَالِمٌ بِالْفَرَائِضِ، اور ساریاں لوگاں تو زیادہ علم نو جانن والا ہے، قرآن دے علم نو جانن والا ہے۔ حضرت جی میں اس بندے دا مال نہیں ویکھیا، میں ایدہ خاندان نہیں ویکھیا، میں انہوں ایڈا افسر بنایا تے قرآن پاک زیادہ پڑھن دی وجہ تو بنایا ہے، علم زیادہ حاصل کرن دی وجہ تو بنایا ہے۔ حضرت عمر فرماندے نے اللہ پاک دے نبی نے فرمایا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما وَيَضَعُ بِهِ آخَرِينَ۔ حضرت عمر کہندے نے نبی پاک علیہ السلام نے سچ فرمایا کہ اس قرآن دی وجہ تو اللہ کئیاں لوکاں نو اونچیاں کر دیندا ہے، عزتاں عطا کر دیندا ہے، اور کئیاں لوکاں نو قرآن نو چھڈن دی وجہ تو ذلیل تے رسوا کر دیندا ہے۔ ہن اس غلام نے آزاد کردہ غلام نے قرآن نال پیار پایا، قرآن نال دوستی لائی، قرآن پاک پڑھیا کردہ تے دا علم حاصل کریا کردہ ہے۔ اللہ پاک نے اینی عزت دیتی ہے کہ حقیر جنہوں لوگی جان دے سن انہوں اللہ نے پورے شہر تو سب تو بڑا افسر بنا دیتا۔ ایک دی برکت اللہ دے قرآن دی برکت، آج بچیاں نے قرآن پڑھے ہیں، اللہ انہاں بچیاں نو اس طرح نصیب فرمائے دنیا جہانہ دیا۔ جے تسی بھی عزت چاہتے ہو کدی تجربہ کر کے دے ویکھو، اقرا ازما کے دے ویکھو، روزانہ بھی اپنی روٹین بڑھاؤ، رکوع 2 رکوع 3 جنہ تسی آسانی نہ پڑھ سکتے، ترجمے نال تفسیر نال، پھر جویں جویں قرآن کہتا ہے مننا ہے تے ذرا 2 4 5 مہینیاں تو بعد ویکھیا جے لوگاں دی نگاہ پہ تہاڈی پہلے نالوں عزت ودی ہے کہ نہیں۔ ایک دفعہ ازما کے ویکھو، تہاڈا لوگی لحاظ کرنگے، ادب کرنگے، عزت کرنگے۔ حضرات ان باتنا توجہ فرما دے آجے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما وَيَضَعُ بِهِ آخَرِينَ۔
فرمایا اس قرآن دی وجہ تو اللہ پاک کئیاں لوگاں نو عزت دے دیندا ہے تے جڑے قرآن نو کنڈ کر جاندے نے انہاں نو اللہ ذلیل تے رسوا کر دیندا ہے صحیح بخاری تے مسلم دے اندر ایک واقعہ ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرما دینے بنو نجار قبیلے دا بندہ اے عیسائی مذہب اختیار کر چکے آسی ایک ویلا آیا کہ عیسائیت تو انہیں اسلام قبول کر لے آئے اللہ پاک دے سونے پیغمبر دی خدمت دے اندر ریا کر دائے اے دے ہاتھ دی لکھائی بڑی اچھی سی دا خط بڑا اچھا سی اللہ پاک دی سونے پیغمبر نے دی ڈیوٹی لا دیتی ہے کہ دل جڑی میرے تے بھئی اتر دیئے لکھیا کر قرآن لکھیا کر انہیں بندہ اتو تے مسلمان ہو گیا پر بچوں اے بندہ بے ایمان سی پر میرے نبی نو خبر ہوئی میرے نبی نو پتا چلیا پیاریو غیب دا علم اللہ جانتا ہے اگر میرے نبی غیب دا علم جان دے ہوں دے کدی اس بندے دی ڈیوٹی نہ لان دے جو انہیں اگے جا کے کردار ادا کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دی ڈیوٹی لا دیتی ہے وہی لکھیا کردہ ہے جس ویلے نے سورت بقرہ تے سورت آل عمران یاد کر لئی ہن ایتھوں دوڑ جاندا نجران دے علاقے اندر اوتھے عیسائی بڑے نے اوتھے جا کے اعلان کر دیندا لوگوں میں مسلمان سا ہن میں پھر مذہب عیسائی تے آ گیا واں کیوں آیا واں محمد صلی اللہ علیہ وسلم تے کوئی وحی نہیں اتر او دیتے اللہ پاک دی کو کلام نہیں اتر دیا بلکہ ہوتی ہے میرے کو لے کے لوکانو سنایا کردہ سی میرے کو لے کے او پتر نالے کرسیاں دے بہن دے نالے شور پان دے مجھے تو شور پایا دے تو کرسیاں تو اتار دینا یاد رکھ لیا ہاں جی ذرا توجہ رکھیا جے توجہ عرض کر دیتا کہ ہن اس بندے نے اوتھے جا کے اسلام دے بارے اس طرح دی بدخوئی شروع کر دیتی ہے تے تھوڑا جا عرصہ گزریا تے دی موت واقع ہو جاندی ہے اور جدو اس بندے نے قرآن پاک نو چھوڑ دیتا ہے قرآن پاک نو کانڈ کر دیتی ہے اللہ پاک نے نو اس طرح ذلیل کر دیتا ہے مر جاندہ تے عیسائیاں نے قبر کڑ کے نو قبر اندر دفن کر دیتا ہے رات صبح ہوئی تے صبح تو پہلے قبر نے چوکے تے باہر چھوڑیا قبر پھٹی لاش باہر عیسائی کہنے لگے لگتا ہے محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں دا کام ہے کیونکہ انہاں دا دین چھوڑ کے آیا سی انہاں غصہ کڈیا انہاں دوسرے دن واہ گہری قبر کھودی اوتھے دفن کیتا پہ انتے نہ جلدی نہ پھٹ لین گے لیکن دوسرے دن تو پہلے یعنی رات نو قبر پھٹی میت باہر پھر انہوں نے تیسری مرتبہ اور گہری قبر کھود کے دفنا دیتا ہے پھر قبر پھٹ دی تیسری مرتبہ قبر پھٹ دی ہے تے ہن انہوں نے یقین ہو جاندہ اے بندیاں دا کام نہیں ہے اے اللہ پاک دی طرفوں پکڑ آئی ہے اور دسنا کی جانا ماں وہ دی میت نو زمین تے رکھ دیتا جاندہ کتے بلے تے درندے پرندے نو کھا جاندے نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما وَيَذَعُ بِهِ آخَرِينَ اللہ پاک ارشاد فرما دینے فرمایا لوگو جڑا بندہ اس قرآن نہ اٹیچ ہو جاندہ ہے انہوں پڑھ دیتے دیتے عمل کر دے اللہ پاک اس بندے نو اس طرح نواز دے اللہ انہوں اچھیاں کر دے دنیا دے اندر دے آخرت دے اندر جڑا قرآن نو کنڈ کر دیندہ ہے اس بندے نو ذلیل تے رسوا اللہ کر دیندہ ہے آئیے ایک اور مثال پیش کر دے ماں صحیح بخاری بیٹی حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بات کر لگا وہاں حضرت عمر بن سلمہ 6 یا 7 سال دے بچے نے فرما دے نے ساڑی آبادی ایک سڑک دے کولے جڑا مدینے دا مین رستہ ہے اور ساڑی آبادی دے کل پانی ہے مٹھے چشمے مٹھے پانی دا چشمہ بھی ہے مدینے چو جڑا بھی بندہ آندہ ہے اپنی سواری نو پانی پیلاندہ آپ بھی پیندہ تازہ دم ہو کے
चलता है। असी चश्मे ते बच्चे खेलने आ, जड़ा मदीने चो आंदा जवान है बूढ़ा मुअम्मर है, ओदे कोल पुछने आ कित्थों आया बेटा? मैं मदीने पाक दे विचों आया, मैं सोने पैगंबर नूं मिल के आया। असीं पुछने आ उन्हां ते जड़ा कुरान उतरिया कलाम उतरिया ओ भी याद कीता जे? हाँ मैं इन्ना याद करके आया। फरमांदे ने उन्हें पढ़ के सुनाना ते मैं याद कर लेना। लगन है ना, लगन है। साढ़े चो कई जड़े ना मौलवी साहब जी की करिए, मेरे बच्चे का दिमाग ही हौला है, बस इनू पढ़ना ही नहीं होंदा, दिमाग हौला नहीं होंदा, हाफजा बड़ा होंदा है, बद मेहनत होंदा है। जदों शरारत ऐसी ऐसी करदा है जिहड़ी साडे वहमो गुमान च, उदों दिमाग कित्थों आंदा? गाना लगा हुए मोबाइल ते बस एक करा सुन के ही लभदा ही वे मेरा लौंग गुआचा, वो एक बार सुन के याद कर लेंदा। हुण दिमाग कित्थों आया? हाफजा अल्लाह हर एक नूं दिंदा है, मैं मानना सब दा बराबर नहीं, दर्जा बदर्जा है, लेकिन एडा कुंड ज़हन कोई नहीं होंदा, ना सियाणियां चों ना न्याणियां चों। सिर्फ बद बेअंती है हाफजे ते अल्लाह पाक ने बड़े बड़े लोगों नूं अता कर दिते ने। हुण हाफजा कदों कम करेगा, दिमाग कदों कम करेगा? जदों लगन बच्चे दी होवेगी। हजरत अमर बिन सलमा दी लगन ने फरमांदे ने मैं कुरान पाक याद कर लिया, हुण मैनूं बार बार पढ़ना वा ते मैनूं मज़ा बड़ा आंदा है। हजरत अमर बिन सलमा फरमांदे ने मैनूं ऐसा चस्का पै गया है, हुण मैं रोजाना सुबह उठना ते चश्मे ते चला जाना वा, जेड़ा भी आंदा मैं तो कुरान याद करया करना वा। हजरत अमर बिन सलमा दी दोस्ती लग गई है कुरान नाल, यारी नाल कुरान दे लाल तो अपने सुते हुए नसीब जगा ले तो, यारी नाल कुरान दे लाल तो अपने सुते हुए नसीब जगा ले तो, दिन रात कुरान नू पढ़िया कर, राजी रब रहमान नू करया कर, जती दरजिया ऊपर चढ़िया कर, जती दरजिया ऊपर चढ़िया कर, पर कुरान ते दरजे पा ले तो, यारी नाल कुरान दे लाल तो अपने सुते हुए नसीब जगा ले तो। ऐ करम खुदा फरमाया सानू पाक कुरान अताया है, करम खुदा फरमाया सानू पाक कुरान अताया है, किसे उम्मत दे हिस्से ना आया है, किसे उम्मत दे हिस्से ना आया है। पढ़ बिस्मिल्लाह सीने लाल तो, यारी नाल कुरान दे लाल तो अपने सुते हुए नसीब जगा ले तो, जो पढ़ना कुरान नु जाम देने अगे भज भज फरिश्ते आंदे ने, पर पैरा हेठ बिछांदे ने, पर पैरा हेठ बिछांदे ने, इन्हां परां ते कदम टिका लै तो, यारी नाल कुरान दे लाल तो अपने सुते हुए नसीब जगा लै तो। मौलाना अब्बा भाइयां बच्चियां मेरी इन्नी इज्जत की, मैनू तलियां ते चुक लिया। यह मुहावरा चलता ना साडे च, ये मुहावरा उथों ही बनया कि जेड़ा इज्जत करे तलियां ते चुकदा है। फरिश्ते इन्नी इज्जत करते ने अपने परां ते चुकदे ने, और ओही पर जेड़े कुरान पढ़न वालियां दे पैरां दे थल्ले। ते जदों मुतकब्बिर बंदा मुजरिम बंदा मरदा ना ते मौत दे वेले यज़रिबूना वजूहहुम व अदबारहुम, ओही पर ओदे बूथे ते मारदे ने, ओदी पुश्त ते मारदे।
پر وہی نے حضرات ربات تے توجہ فرما دے رہا جے وہی پر نے ہن جڑا قرآن پاک نو پڑھن جاندا ہے پھر ایک ہور حدیث سنیا جے میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ دین دا علم پڑھن جاندا ہے او جنت دے رستے تے چل رہا ہے جنت دے آواز نہیں آئی جنت دے جنہ جنہ لوڑ ہے جنت دی بولو ہو جنت دے رستے تے چل رہا ہے ہن جڑے بابا جی دی گل سنا رہے ہیں بابا جی بڑھے بارے قرآن پاک پڑھ رہے نے علم حاصل کر رہے نے جڑا علم دے رستے تے ٹردا ہے او جنت دے رستے تے ٹردا ہے ہن بابا جی اسے دوران فوت ہو گئے کیڑے رستے تے فوت ہوئے جنت دے تہاڈا دل کردا ہے کہ میں بھی جنت دے رستے تے ٹراں لو پھر آج تو بعد پڑھنا شروع کر دینا جڑے جڑے پڑھے ہو مبارک ہوئے اور روزانہ دی روٹین بناؤ پڑھیا کرو تے جڑے نہیں نہ پڑھے توہین نہ سمجھو بزرگو توہین نہ سمجھو ہو سکتا ہے تہاڈی پڑھائی دے دوران ہی وقت آ جائے تے سیدھے جنت وچ کیونکہ تساں ہونا ہی جنت دی راہ تے اللہ اکبر حضرات نظر کر رہے ہیں کہ جڑے بزرگ نہیں پڑھے وہ بھی کوشش کرو قرآن پاک نو پڑھو دو چار دے تانوں اوکھا لگے گا لیکن اللہ پاک پھر آسانی پیدا کر دے گا عرض کر دیتا کہ جڑے پڑھن قرآن نو جان دے نے اگے پڑھ پڑھ فرشتے آندے نے پر پیرا ہیٹھ بچھان دے نے پر پیرا ہیٹھ بچھان دے نے انہاں پراں تے قدم ٹکا لے تو یاری نال قرآن دے لا لے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو ایک حرف پڑھے پڑھاویں گا 10 نیکیاں رب تو پاویں گا وچ جنتیاں لکھیا جاویں گا وچ جنتیاں لکھیا جاویں گا وچ جنتیاں لکھیا جاویں گا چھاتی وچ حدیث دے پا لے تو یاری نال قرآن دے لا لے تو اپنے ستے کو نصیب جگا لے تو حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ فرما دینے اور میں اس طرح روزانہ جا کے قرآن نال پیار پہ گیا میں روزانہ قرآن یاد کریا کرنا فرما دینے مکے فرما دینے عرب دے لوگی اس انتظار دے اندر سن اگر محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا سچا نبی ہویا تے اے سارے عرب تے غالب آ جائے گا فرما دینے جس ویلے مکہ مکرمہ فتح ہویا اور کفر دا لک ٹوٹ جاندا ہے سوٹ ٹوٹ جاندا ہے اور قبیلیاں دے قبیلے لوکی دین میں داخل پہ ہوندے نے ایسا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا فرمایا سونے پیغمبر جس ویلے اللہ دی مدد آ گئی ان لوگ کی فوجاں تواڈے دین میں داخل ہون گے حضرت عمر بن سلمہ کہندے نے میرے ابو جان جڑے نے اے اپنی قوم دے سردار نے ابو میرے ہن اپنی قوم دے چیدہ بندے لے کے بھی نبی پاک کو جاندے نے حضرت دا کلمہ پڑھ دے نے تے دین پہ سکھ دے نے کچھ دنوں تو بعد واپسی دا ارادہ کیتا ہے میرے پیغمبر فرما دینے تواڈے تے دن رات دی اندر 5 نمازاں فرض نے جدوں نماز دا ٹائم ہوے اذان پڑھو تے تواڈے چوں جس بندے نو قرآن پاک زیادہ یاد ہوے اونوں اگے کھڑیا کر کے تے نماز پڑھ لیا جے ہن گل تے غور کر دے جایا جے حضرت عمر بن سلمہ کہندے نے ہن میرے ابو نے یا قوم دے چیدہ سرداراں نے ساریاں تو پوچھیا تینوں کنیاں ایتاں یاد نے تینوں کنیاں سورتاں یاد نے
لیکن سارے تے ہن پڑھن لگے نے میں تے بڑی دیر دا چشمے تے یاد کریا کرنا سب تو زیادہ قرآن پاک آیا تے مینوں آیا ہے سب تو زیادہ قرآن یاد تے مینوں یاد ہے اور حضرت عمر بن سلمہ کہندے نے فقدمونی بین ایدیہم وانا ابنو فرما دینے وَأَنَا بْنُ سِتٍ وَسَبْعِينَ سَنَةً اور پاترہ توجہ فرما دینے میری 6 یا 7 سال دی عمر ہے مینوں انہوں نے اپنا امام بنا لیا کنی عمر 6 یا 7 سال دی عمر 6-7 سال دی عمر دے بچے نو اللہ نے عزت دیتی وڈیاں وڈیریاں دا امام بن گیا ہن امام ایک عزت امامت اللہ نے عزت دیتی تے کس وجہ تو قرآن دی وجہ تو قرآن دی وجہ تو آوے کو نا جیسی سارے بچیاں دی تقریب تے کٹھے ہوئے ہیں انہاں قرآن پڑھے ہے کنی عزت ہے انہاں بچیاں واسطے اسی سارے کٹھے ہوئے ہیں آج ویکھئے کہ ساڑھے بچیاں نے کنہ پڑھے ہے کی انعام لیندے نے نالے اس بہانے دین سننے ہیں حضرات بات توجہ فرما دے رہا جے اے قرآن پاک اللہ پاک دی ایسی کلام ہے جڑی بڑی وفادار کلام ہے فرمایا ای کلام جڑی اللہ دی کلام ہے قیامت دا دن ہوئے گا ہن بات را توجہ فرما دے رہا جے اتے میں گل کیتی ہے دنیا دی بات کیتی ہے دنیا دی کہ دنیا دے اندر اس قرآن پاک دی وجہ تو اللہ پاک نے بڑیاں نو اس طرح کر دیتیاں نے اور میں تواڈے سامنے عرض کر لگا ہاں اے قرآن پاک جڑا قبر دے اندر بھی کام آوے گا فرمایا یؤتر رجل فی قبرہ فَإِذَا اُتَيَ مِنْ قِبَلِ رَأْسِهِ دَفَعَتْهُ تِلَاوَةُ الْقُرْآنِ نبی پاک علیہ السلام فرما دینے جدو بندہ قبر دے اندر چلا جاندہ ہے توجہ کدی تواڈی میرے وال ہووے نا پھر گل دا مزہ ہونا ہے میں تانوں پہلا بھی آکھیا نہ سجے کھبے دیکھو اگر کوئی خطرہ محسوس ہویا تے میں الارم خطرے دا کھڑکا دیں گا بھجو بھئی خطرہ پہ گیا جائے میرا جو دھیان ادھر ہے تے اونی دیر تسی میرے تے اعتبار کرو مینوں آخر تہاں دوروں اعتبار کر کے بلایا ہے نا ہن کہ ساتھی دا دھیان لمبے نہ ہوئے تواڈی مہربانی میں تو وعدہ کر لیا خطرہ محسوس ہوا تو میں تنوں الارم دے دیاں گا خطرے دا حضرات اور بات را توجہ فرما دے رہا جے بات غور کرے آجے عرض کر دیتا کہ نبی پاک علیہ السلام فرما دے نے جس ویلے قبر دے اندر بندہ جاندہ ہے ہر بندے دی قبر دی اندر عذاب آندہ ہے ہر بندے ایک گردن دی شکل ویچنا آگ آندی ہے سب تو پہلے او دے سر والے پاسو ایک طبرانی کبیر دی روایت ہے شیخ البانی نے ترغیب صحیح اندر انہوں نقل کیتا ہے صحیح کیا ہے اور ذرا بات توجہ فرما دے رہا جے اللہ پاک دی سونے پیغمبر فرما دے نے جس ویلے سر والے پاسو عذاب آئے گا فرمایا چڑی تلاوت قرآن والا عمل سامنے آ جائے گا انہوں کہے گا تو کون ہو کہے گا میں عذاب میں انہوں جلانا ہے قرآن پاک کہے گا پیچھے ہٹ جا انہیں دنیا تے میرنا وفا کی دیئے اج وفاواں دا ٹائم آیا تینوں میں دے نیڑے جان دینا نہیں کیوں جی قبر وچ بھی قرآن کم آیا کہ نہیں سبحان اللہ سبحان اللہ پھر جڑا عذاب سامنے دی طرفوں آ جائے گا جس ویلے سامنے عذاب آئے گا ادھر سرکا آکے ڈال دے گا پھر پیراں والے پاسے عذاب آئے گا توجہ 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 میں دس دینا دے گا آئیاں نے تواڈے واسطے آئیاں نے پر بعد تو کھانیاں نے جنہی دے میری تقریر تو انہیں ادھر ہی بہنا پہ حضرات اور بات توجہ فرما دے رہا آجے توجہ عرض کر دیتا ہے ہن پیراں والی پاسی عذاب آیا تے نبی پاک فرما دے نے تواڈا مسجداں وچ جان چل کے جانا نے مادہ پڑھن دے واسطے اے عمل آئے گا تے عذاب نو پیچھے کر دے گا یعنی تواڈے عملاں نے تانوں قبر دے عذاباں تو بچا لیا
اور ਉਹਨਾਂ ਅਮਲਾਂ ਚੋਂ ਕਮਲ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਹੈ। ਕਿਉਂ ਜੀ, ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕਿ ਕਬਰ ਦੇ ਅਜ਼ਾਬ ਤੋਂ ਬਚੀਏ? ਅੱਧੇ ਚਾਹੁੰਦੇ ਤੇ ਜਿਹੜੇ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਨਾ, ਫਿਰ ਰੂਟੀਨ ਬਣਾਓ, ਰੋਜ਼ਾਨਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੋ। ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੱਥ ਖੜੇ ਕਰਾ ਕੇ ਵਾਅਦਾ ਨਹੀਂ ਕਰਾਣਾ। ਮੁਮਕਿਨ ਹੈ ਕਿਸੇ ਵੇਲੇ ਬੰਦਾ ਕੋਈ ਮਿਸਟੇਕ ਕਰ ਜਾਂਦਾ, ਵਾਅਦਾ ਖਿਲਾਫੀ ਹੋ ਕੇ ਗੁਨਾਹਗਾਰ ਨਾ ਹੋਵੇ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਅਹਿਸਾਸ ਕਰਾਂਗਾ, लेकिन तुसी भी एहसास करना है जलसे दा मुल पूरा होवे। हज़रात सुबह तो अपनी रूटीन बनानी है, एक रकू अद्धा रकू दो रकू जिन्ना मुयस्सर है। फ़क़रऊ मा तयस्सर मिनल कुरआन, जिन्ना भी आसानी ना कुरान पढ़ सकते हो ना पढ़ना, तर्जमे ना पढ़ना है, तफसीर ना पढ़ना है। फिर जिथों कुरान टोरे टुरना, जिथों मोड़ेगा मुड़ना है। जदों तुसी कुरान पाक दे दोस्त बन जाओगे, फिर एक दो तीन गल्लां तुहानूं दसां, तुहानूं कुरान पाक पढ़न दा मज़ा भी आएगा। कुरान पाक पढ़न दा, क्योंकि जदों गल दी समझ आउंदी जाए ना ते मज़ा आउंदा है, मज़ा भी आएगा। किवें कलाम है सच्ची सुची, सच मौला आप उतारिए, तस्कीन दिलां दी लोगो रखी अंदर इस दे सारी। ये पढ़ वेख सिपारा तेरा, नाले सूरत रात प्यारी। ये अदी लज्जत बड़ी अनोखी, नाले अनोखे हैं नज़ारे। कुरान दे पीछे चल पै, छड़ झूठ पलंदे सारे। रख दिल विच हुब कुरानी, तेनू जन्नत मिलन निज़ारे। ऐ कुरान किताब मुबारक, अस बरकत इसदी पाइयां ने। तौहीद दी दौलत मिल गई, नाले यारियां नबी नाल लाइयां ने। कोई थोड़ न रह गई सानू, रहमत रब अताइयां ने। दिलों मनिया कुरान दे ताई, इकरार कर दे सारे। पढ़ को कुरान दे पीछे चल पै, छड़ झूठ बलंदे सारे। रख दिल विच हुब कुरानी, तेनू जन्नत मिलन निज़ारे। संग दुनिया ते होर बथेरे, पर रीस नी संग कुराने दी। संग समझदे हो? एक संग होवे जिहड़ी तुहानूं कईयां नूं आण डई है, बोलदे नहीं सकदे। एक संग है माईयत, साथ किसे दी संगत, ते संगतां विचों सब तो आला संगत कुरान दी। एक बंदा लंघिया, मैं वेख्या जमीन चो खुशबू आ गई। उन्हें कहा मिट्टिए तेरे चो खुशबू? कहदी है हाँ। क्यों? मेरा थोड़ी जा झट जड़ा किसी चंगे ना लंघिया है। वो की इत्थे गुलाब दे फुल आए सन कुछ दे, ते मेरी उन्हां दी संगत रही है। वो भावें टुर भी गए ने, पर उन्हां दी संगत दा इन्ना असर है, मेरे चोजे भी खुशबू आ रही है। चंगियां दे लड़ लगिया मेरी झोली फुल पे, मंदियां दे लड़ लगिया मेरे अगले भी डुल गए। कुरान तो चंगा साथ दुनिया ते है ही कोई नहीं, इहदे दोस्ती पा लो। हज़रात हुण बात ना तवज्जो फरमांदे जाना, तवज्जो। साथ दी गल करना, संगत दी गल कर लगा और संगत दी गल कर लगा। हुण इत्थे को बंदा दिन ऐलान करे कि तलवंडी दी मस्जिद, तलवंडी दी जामिया मस्जिद इस्माइल दे अंदर आओ, इथों दा पानी 2 रुपए किलो लै लो, 2 रुपए किलो लै लो। हुण तुसीं आखोगे सानू 2 रुपए भरन दी की लोड़ है, उथों किसी होर टूटी तो भर लैने आ। ते पानी तुहानू कहंदा अच्छा कोई गल, मैनू किसी चंगे दे लड़ लग लैंदे हो। अज तो तुसीं मैनू 2 रुपये किलो नहीं ना लिया, किसी चंगे दे लड़ लग लैंदे हो। वेख्या जे तुसां लैना वे लग के मैनू 90 रुपए किलो लैना है, पर किसी चंगे दे लड़ लग लैंदे हो। हुण चंगे दे लड़ लाण वास्ते आ गया 2 नंबर दोधी। 2 नंबर समझदे हो? बोलो यार, बोलो तो सही। जे 2 नंबर नू पाकिस्तानिया नहीं समझना तो किन्ने समझना? क्योंकि 2 नंबर काम करने में पाकिस्तानिया दा पहला नंबर। साडा गुजरा दा दोस्त सी, वो कहना मैं चाइना विच गया,
ਉੱਥੇ ਇੱਕ ਹੋਟਲ ਸੀ, ਉਹਨਾਂ ਦਾ ਇੱਕ ਨਿਜ਼ਾਮ ਸੀ, ਜਦੋਂ ਹੋਟਲ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਣਾ ਤੇ ਵਜ਼ਨ ਉਹਨਾਂ ਕਰਨਾ ਕੰਡੇ ਤੇ, ਜਿੰਨਾ ਵਜ਼ਨ ਹੈ ਲਿਖ ਲੈਣਾ। ਹੁਣ ਵਾਪਸੀ ਤੇ ਜਦੋਂ ਨੇ ਆਣਾ ਉਹਦਾ ਵਜ਼ਨ ਕਰਨਾ ਹੈ। ਇਹਨੇ ਖਾਣਾ ਕਿੰਨਾ ਖਾਦਾ, ਕਿਲੋ ਖਾਦਾ, 1.5 ਕਿਲੋ ਖਾਦਾ, 2 ਕਿਲੋ ਖਾਦਾ, ਜਿੰਨੇ ਕਿਲੋ ਖਾਣਾ ਖਾਂਦਾ ਭਾਵੇਂ ਜੋ ਮਰਜ਼ੀ ਖਾਏ, ਇੰਨਾ ਬਿੱਲ। ਪਾਕਿਸਤਾਨੀ ਪਿਆ ਨੇ ਕਿਹਾ ਦੇ ਰਹੀ ਨਾ ਤੁਰ ਪੈਸੇ। ਇਹਨੇ 2 ਟੈਲਾਂ ਫੜੀਆਂ, ਟੈਲਾਂ ਇੱਥੇ ਆਪਣੇ ਡੱਬੇ ਮਾਰੀਆਂ, ਜਾਂਦਿਆਂ ਕਰਾਇਆ ਵਜ਼ਨ, ਸਿੱਧਾ ਗਿਆ ਵਾਸ਼ਰੂਮ, ਟੈਲਾਂ ਕੱਢ ਕੇ ਰੱਖੀਆਂ ਉੱਥੇ ਤੇ ਚੰਗੀ ਪਿੰਡ ਕੇ ਰੋਟੀ ਖਾਧੀ। ਹੁਣ ਵਜ਼ਨ ਕਰਾਇਆ ਤੇ ਵਜ਼ਨ ਪਹਿਲੇ ਤੋਂ ਘਟਿਆ। ਹੋਟਲ ਵਾਲੇ ਪਰੇਸ਼ਾਨ ਵੀ ਖਾਣਾ ਖਾਂਦੇ ਵਜ਼ਨ ਘਟਦਾ ਹੈ, ਇਹਦਾ ਵੱਧਦਾ ਹੈ, ਇਹਦਾ ਘਟ ਗਿਆ। ਇਹ ਕਵੇ ਬਿੱਲ ਬਣਾਓ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਸਰਕਾਰ ਜਾਓ। ਇਹ ਕਵੇ ਬਿੱਲ ਬਣਾਓ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਸਾਡੀ ਜਾਨ ਛੱਡੋ। ਉਹ ਯਾਰ ਬਿੱਲ ਬਣਾਓ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਡਰ ਸੀ, ਉੱਥੇ ਕਾਨੂੰਨ ਹੈ, ਇਹ ਕੋਈ ਬਿੱਲ ਲੈ ਲਿਆ, ਇਹਨੇ ਉੱਥੇ ਜਾਣਾ ਹੈ। ਲੋ ਜੀ ਇਹਨਾਂ ਦਾ ਖਾਣਾ ਖਾਧਿਆ ਮੇਰਾ ਵਜ਼ਨ ਘਟ ਗਿਆ, ਸਾਡੀ ਭਾਵੇਂ ਹੋਟਲ ਦੇ ਕੇ ਵੀ ਜਾਨ ਨਾ ਛੁੱਟੇ। ਮੈਂ ਤੁਸੀਂ ਇਹੋ ਜਿਹਾ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਪਾਈ ਜਿਹੜੀ ਵਜ਼ਨ ਘਟਾਉਂਦੀ ਹੈ? 2 ਨੰਬਰ ਕੰਮ ਕਰਨ ਦੇ ਪਾਕਿਸਤਾਨੀਆਂ ਦਾ ਪਹਿਲਾ ਨੰਬਰ। ਅਮਰੀਕਾ ਬੜਾ ਹੀ ਹੁਸ਼ਿਆਰ ਹੈ ਨਾ, ਬੜਾ ਹੀ ਹੁਸ਼ਿਆਰ ਹੈ। ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਉਹਨੇ ਵੀ ਚੂਨਾ ਲਾ ਲਾਉਣੀ ਪੁੜੇ। ਉਹਨੇ ਬੈਂਕਾਂ ਵਿੱਚ ਮਸ਼ੀਨ ਲਾਈ ਵੀ ਚੈੱਕ ਭਰੋ, ਦਿਨੇ ਆਓ ਰਾਤ, ਅੱਜ ਮੈਂ ATM ਮਸ਼ੀਨ, ਦਿਨੇ ਆਓ ਰਾਤ ਆਓ, ਚੈੱਕ ਵਿੱਚ ਪਾਓ, ਜਿੰਨੇ ਪੈਸਿਆਂ ਦੀ ਲੋੜ ਹੈ ਪੈਸੇ ਆ ਜਾਣਗੇ, ਤੇ ਜਿਹਦਾ ਚੈੱਕ ਜਾਲੀ ਹੋਇਆ ਮਸ਼ੀਨ ਉੱਤੋਂ ਗੁੱਟ ਤੋਂ ਆਗੇ ਫੜ ਦੇਗੀ। ਪਾਕਿਸਤਾਨੀ ਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ ਤੈਨੂੰ ਫੜਾ ਲਈ ਨਾ ਗੁੱਟ ਤੋਂ। ਇਹਨੇ ਨਾ ਪੈਪ ਲਿਆ ਕੋਈ 3 ਇੰਚੀ ਚੌੜਾ ਆਪਣੇ ਬਾਜ਼ੂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ, ਉੱਤੇ ਚੜਾਇਆ ਪੈਪ ਇੰਨਾ ਕੁ, ਜਾਲੀ ਚੱਕ ਭਰਿਆ, ਚੈੱਕ ਜਿਹੜਾ ਮਸ਼ੀਨ ਦੇ ਵਿੱਚ ਦਿੱਤਾ, ਉੱਥੋਂ ਨਿਕਲੇ ਡਾਲਰ, ਉੱਤੋਂ ਪਈ ਮਸ਼ੀਨ, ਉਹ ਫੜਨ ਲੱਗੀ, ਹੱਥ ਵਿੱਚ, ਉੱਤੇ ਪੈਪ, ਮਸ਼ੀਨ ਨੇ ਫੜ ਲਿਆ ਪੈਪ ਨੂੰ, ਇਹਨੇ ਡੋਲ ਪੈਸੇ ਖਿੱਚੇ, ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਇਸ ਵਾਸਤੇ ਹੁਣ ਤਾਂ 2 ਨੰਬਰ ਹੀ ਸਮਝੋਗੇ ਨਾ ਹਜ਼ਰਾਤ। 2 ਨੰਬਰ ਦੋਧੀ ਆ ਗਿਆ, 2 ਨੰਬਰ ਦੋਧੀ। ਹੁਣ ਉਹਨੇ ਇੱਥੋਂ ਪਾਣੀ ਪਾ ਲਿਆ, ਦੁੱਧ ਅੰਦਰ ਤੇ ਲੈ ਗਿਆ ਲਾਹੌਰ ਅੰਦਰ, ਕਸੂਰ ਅੰਦਰ। ਹੁਣ ਉੱਥੇ ਕਸੂਰ ਦੇ ਤਲਵੰਡੀ ਤੇ ਬੜੇ ਲੋਕੀ ਕੰਮ ਕਰਨ ਗਏ ਨੇ, ਜਿਵੇਂ ਭਾ ਯੂਨਸ ਡੈਂਟਿੰਗ ਦਾ ਕੰਮ ਕਰਦਾ ਏ। ਹਜ਼ਰਾਤ ਉੱਥੇ ਇੱਕ ਸਾਡਾ ਬੱਚਾ, ਮੇਰਾ ਪਿਆਰਾ ਭਾਈ, ਬੜਾ ਹੀ ਮੁਅੱਦਿਬ, ਇਕਰਾਮ ਸਾਹਿਬ ਦਾ ਛੋਟਾ ਭਾਈ ਮੁਹੰਮਦ ਉਸਮਾਨ, ਅੱਲਾ जिथे तेरा बंदा लेटिया करोड़ा रहमतां नाज़िल फरमा। अल्लाह उस बच्चे की बख्शिश फरमा, दराजात बुलंद फरमा। मैं कई रंग का काम करता सी, गड्डियां रंग का। मैं भाई उस चुके ना मेरा बड़ा पुराना ताल्लुक है। जो मैं जाना लै जाओ उस्मान को, अज जरा कोई टचन टूशन करनी है ना, तो मैं जाना तो उस्मान नूं इन्नी खुशी चढ़नी, जिवें पंजाबी चाहते ना बहान की जगह ना लभे, इंज नूं चाह चढ़ने करने कि साडी जमात का खतीब आया। इस तरह इज्जत एहतराम उलमा दी अल्लाह अपने बंदे नूं करवट करवट अपनियां रहमतां दे साए थले रख, जन्नत नसीब फरमा। अल्लाह उन्हां दे वालिदैन नूं भैणां भाईआं नूं सब्र जमील अता फरमा। इहो जे बीबे पुत्र दुनिया तो टुर जांदे भुलदे नहीं, अल्लाह मां नूं बाप नूं सब्र जमील अता फरमा। हज़रात बात ते तवज्जो फरमांदे ना जे तवज्जो। हुण इथों कई उत्थे कम करन गए ने। हुण इहो 2 नंबर दोधी ने जिस वेले पानी पाया ते वे पाउडर सटिया ते संगना दुध कीता, फलाने दा मन्ने दा खालस दुध। हुण लैणा लग गईयां ने। हुण पानी कहण दिया तलवंडी दी मस्जिद दा, किवें आया है तेनों लैना आ। उन्हें कहा उत्थे मैं 2 रुपए किलो नहीं लिया, इत्थे 90 रुपए किलो लैना हुए लग के। उन्हें कहा यार इहदी की वजह? उस आख्या तेनों आखिया सी मैनूं किसी चंगे दे लड़ लग लैंदे, दुध चंगे दे लड़ लग गया। क्यों फिर मन मुल पिया कि नहीं पिया?
حضرات ان بات تے توجہ فرماندے جایا دے چنگیاں دے لڑ لگیا جے چنگیاں دے سنگ دنیا تے ہور بتھیرے پر ریش نشنگ قرآن دی جسی واسی ویسی کاسی اے گلے کسے سیانے دی چڑے شوبت رنگ ضروری حدیث کا نبی ربانے دی پھڑ سنگ قرآن دا ویرا تینو درجے ملن کے بارے قرآن دے پیچھے چل پے چھڑ چوٹ پلندے سارے رکھ دل وچ حب قرآنی تینو جنت ملن نظارے آؤ مل کے کریے وعدے آؤ مل کے کریے وعدے قرآن نہ پڑھنا چھڑاں گے زمین دے گوشے گوشے توحید دے چنڈے گنڈاں گے شرک بدعت دے بوٹے اسی جڑاں تو انشاءاللہ وڈاں گے پاویں جان دی لگ جائے بازی اے پختہ عزم ہمارے قرآن دے پیچھے چل پے چھڑ چوٹ بلندے سارے رکھ دل وچ محب قرآنی تین جنت ملنا نظارے آج ایتھے بے کے اپنے اپنے دلوں دے اندر وعدہ کر لو کہ اللہ پچھلی جڑیاں سستیاں ہو گئیاں نے معاف کر دے اللہ آج تو بعد قرآن پاک پڑھاں گے او دا ترجمہ پڑھاں گے او دی تفسیر حدیث سونے پیغمبر دی پڑھاں گے اللہ تیرنا وعدہ کرنے ہیں انہا قرآن پڑھاں گے انہا حدیثاں پڑھاں گے پھر ایک ہاتھ اندر قرآن پکڑ کے دوسری اندر بخاری پکڑ کے ایک ہاتھ اندر قرآن پکڑ کے دوسری اندر مسلم پکڑ کے ایک ہاتھ اندر قرآن پکڑ کے دوسری اندر ترمذی پکڑ کے ایک ہاتھ اندر قرآن پکڑ کے دوسری اندر سنن نبی داؤد پکڑ کے ایک ہاتھ اندر قرآن پکڑ کے دوسری اندر ابن ماجہ پکڑ کے ایک ہاتھ اندر قرآن پکڑ کے دوسری اندر مسند احمد پکڑ کے ایک ہاتھ اندر قرآن پکڑ کے دوسری اندر موطا امام مالک پکڑ کے ایک ہاتھ اندر قرآن پکڑ کے دوسری اندر حدیث پکڑ کے اس دنیا دی اندر اس ملک دی اندر اس زمین دے گوشے گوشے تے توحید و سنت دے چنڈے گاڑ دیاں گے شرک و بدعت دے بھوٹے وٹ دیاں گے کہو انشاءاللہ پر ادو ہونا ہے جدو عمل کرو گے عمل تے جائی تھے انشاءاللہ تے اوتھے جا کے نیند ہی پوری ہون رہی یہ جو گل نہیں بڑھنی گل عمل نال ہونی ہے اس واسطے مرد کیتا کہ تھے وعدے کر لو باویں بڑھاپا آ گیا قرآن پاک نو پڑھنا ہے ترجمے نال پڑھنا ہے جوانی ہے پڑھنا ہے بچپنا پڑھنا ہے حضرات ہر عمر دی اندر قرآن پڑھنے ہر عمر دے اندر پڑھنا ہے اور بات توجہ کر دے جایا جے ایک قبر دے اندر بھی قرآن پاک کم آیا ہے جس ویلے بندہ قبر دے وچوں نکلے آئے جدوں قبر دے وچوں بندہ نکلے گا اس ویلے حالت کی ہوئے گی ذرا بات غور کر دے جایا جے قبر دے وچوں بندہ نکلے گا سر تو ننگا پیراں تو ننگا تے جسم تو ننگا بندہ ہوئے گا سورج کمیل دے قریب کر دیتا جائے گا گرمی شدت دی ہوئے گی زمین تپی ہوئی ہوئے گی کوئی مقام نہیں کوئی صحبان نہیں کوئی کسی قسم دا سایہ نہیں چٹیل میدان زمین ہے فرمایا اور بندہ قبر دے وچوں نکلے گا میرے پیغمبر فرماندے نے ان القرآن صاحب یوم القیامہ حین ینشق عنہ قبرہ کالرجل الشاب فیقول لہ هل تعرفنی میرے پیغمبر فرماندے نے قرآن پاک اپنے پڑھنے والے دا دوست جڑا بن کے آئے گا کدوں آئے گا جدوں بندے قبراں دے وچوں نکلن گے خوبصورت جوان دی شکل اندر دے سامنے آ جائے گا قرآن پاک پڑھنے والا عمل کرنے والا اینو آ کے پوچھے گا بزرگوں مینوں پہچان دیو میں کون ہاں اے کہے گا نہیں نہیں ہن ایک ہی آکھے گا انا صاحب القرآن میں تہاڈا دوست تہاڈا ساتھی قرآن ہاں بندہ کہے گا واہ جی واہ ایس موقع تے میرا دوست آ گیا ہے جس ویلے سورج کمیل دے قریب زمین تپی پیرا تو ننگا جسم تو ننگا سر تو ننگا کوئی کپڑا نہیں تے سختی بڑی شدت بڑی ہولناکی بڑی میرے دوست قرآن اویخ سورج ایک میل دے قریبی زمین تپی ہے گرمی بڑی ہے
تے قرآن کہے گا یار تو میرا یار ہے گھبرانا کیوں ہے ہنے انتظام کرنے ہیں دنیا تے تو میرا وفا کیتی ہے اج میریاں وفاواں تے ویکھ ذرا اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے پھر قرآن پاک دی سورت بقرہ تے سورت آل عمران اے دے تے سایہ کر دے وے گی بدری دے ٹکڑے دی طرح اے دے تے سایہ کر دے وے گی یا پرندیاں دے جھنڈ دی طرح سایہ کر دے وے گی ہن اگے اگے اللہ دا قرآن ٹر پیا تے پیچھے پیچھے مہمان ہے اگے قرآن پیچھے مہمان تے اے دے اُتے قرآن دا سائبان اور ٹھنڈے ہو مٹھے ہو کہہ دیو سبحان اللہ اللہ تو ہی دین دیا جو ہر کنا کو ٹھنڈا دودھ پی کے آئے ہو اللہ تو انہوں دعا جانا وے دودھ دیا نیم ترسیم کرے جنت دا دودھ بھی دے پر دودھ پی کے دلیر ہو آہ کام نہ کرو حضرات ربات توجہ فرماندے نہ آجے میرے پیغمبر ارشاد فرماندے نے اور قرآن پاک ٹر پیا اللہ دے دربار دی اندر پہنچیا دربار کتے لگے گا اللہ دا شام دی سرزمین جڑا ایتھے تلونڈی دفنے ایتھوں نے ٹرنا ہے شام پہنچنا ہے شام دی سرزمین اتھے میدان معاشر لگے گا حضرات اور شام دی اندر پہنچے آئے اتھے اللہ دے دربار دی اندر پہنچے آئے اور قرآن پاک اللہ دے دربار دی اندر پہنچ کے اور ایدیاں سفارشاں کرے گا قرآن پاک کی کبے دربار تے توجہ فرما دے آئے اور قرآن پاک کی کبے گا قرآن پاک کبے گا یجیء صاحب القرآن یوم القیامت فیقول القرآن یا رب بِغِلِّهِ فَيُلْبَسُ تَاجُ الْقَرَامَ قرآن پاک اللہ دے دربار میں پہنچے ہے اللہ سب تو پہلا تینوں کو لباس پہنا توجہ میرے بات یا اللہ سب تو پہلو ننگا انہوں تاج پر انہوں لباس پہنا اللہ لباس پہنائے گا پھر انہوں عزت دا تاج پہنائے گا کنوں جنہیں بڑھاپے جوانی بچپنے قرآن پڑھیا سمجھیا عمل کیتا پھر قرآن پاک کہے گا یا رب زد ہو اللہ اور زیادہ استا دینو اور زیادہ دے پھر قرآن کہے گا یا رب ارضیان ہو اللہ تو ادنا راضی ہو جا پھر اللہ پاک راضی ہو جائے گا پھر اللہ پاک دی کی درخواستہ کرے گا قرآن کہے گا یا اللہ اس بندے نو بخش دے اور اللہ پاک نو بخش دے گا فرمایا قرآن دی سفارش قبول کی جائے گی اور قرآن پاک اپنے دوستوں لے کے ٹر پوے گا تے جنت دے اندر پہنچا دے گا جے ساتھی تیرا قرآن ہوئے ساتھی تیرا قرآن ہوئے کٹی قبر والی آسان ہوئے کوئی دکھ نہ حشر میدان ہوئے جے ساتھی تیرا قرآن ہوئے کٹی قبر والی آسان ہوئے کوئی دکھ نہ حشر میدان ہوئے پڑھ قرآن تے عمل کمال ہے تو یاری نال قرآن دلال ہے تو اپنے ستے کو نصیب جگال ہے تو آخر تے پھر عرض کران گا ہاتھ کھڑے کرا کے وعدہ نہیں لاں گا لیکن تو رغبت دلا مانگا اور میں توڑے چہرے پڑھن دیا انشاءاللہ توڑے چو اکثر دا ذہن بن گیا ہے کہ پیچھا جو سستی ہو گئی ہون سستی نہیں کرنی انشاءاللہ تسا اللہ دی رحمت نہ صبح تو ہی قرآن پاک پڑھنا شروع کر دینا روٹین نال ترجمہ نال چھوٹی چھوٹی تفسیر نال اجڑا جیاں نو قرآن پاک ملتا ہوں سی نا تو پھر سعودیات وہ لے لو اوتے بھی تھوڑی تھوڑی تفسیر مختصر ذرا گل دی سمجھ کیونکہ ٹائم تھوڑا ہوتا ہے اس واسطے تھوڑی تھوڑی تفسیر پڑھ دے جاؤ جتھے پھر بھی سمجھ نہ آئے کسی عالم دین تو پوچھ لو اللہ تعالیٰ میرا توڑا حامی و ناصر ہوئے اللہ الرحمن جنہ بچیاں نے قرآن پڑھیا ہے ناظرہ پڑھیا ہے حفظ کیتا ہے نورانی قاعدہ پڑھیا ہے اللہ انہاں بچیاں دا حافظہ تیز کرے اور انہاں بچیاں دا دل اپنی کلام دینا لا دے وے یہ بچے
ایک بہت بڑے ہیرے ثابت ہون، یہ بچے دین دے ہیرو بنن، فلماں دے نہیں، ڈرامیاں دے نہیں، ٹک ٹاک دے نہیں، بلکہ دین دے ہیرو بن کے معاشرے اندر آن۔ سبحان ربی کا رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ مولانا آؤ ذرا بچیاں دے انعامات دا سلسلہ، لو بھی انہوں ذرا تشریف رکھیا جے چونکہ